السلام علیکم۔ لو جی، تسی دیکھ رہے پنجابی چینل، تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل سبسکرائب کرن دا بہت شکریہ۔ لو جی، اج مائی آئی تے مائی نے کیتی اک پریس کانفرنس بڑی وڈی۔ مائی، مائی اوہی، مائی تندور آلی، مائی جرنیلی تکیاں آلی، مائی کتری کباباں والی تے وڈے ٹرکاں والی۔ ہاں جی، مائی ددھ آلی، مائی لاہور دا پانی کڈھن آلی، مائی گیرج آلی، مائی 9 مہینے the project 4 مہینے چ ختم کرن آلی۔ ہاں جی، مائی منہ کالا کران آلی۔ ہاں، اور بہت کچھ ہے، مائی بچیاں دا لہو پین آلی۔ ہاں، جو کہ مائی نے جیہڑا نا اج کل کم شروع کیتا ہے لاہور دے وچ، تے اوسے سلسلے دے وچ مائی نے کیتی پریس کانفرنس۔ تے مائی نے آ کے جناب، اوہ جو مغلظات سی مائی دے منہ دے وچ، جو گند، جو گندا نالا مائی دے اندر بہندا نا، اوئے ہوئے، اوہی اوہنے بس ڈھکن کھولنا ہوندا۔ ہاں، نہیں نہیں، ایسی گل کوئی نہیں، کوئی محنت نہیں کرنی پیندی مائی نوں، کوئی سوچے وچار کرے کہ میں جو بول رہی ہاں، جو بکواس کرنی ہے، اوہدا کوئی تعلق ہے کسے چیز نال کہ نہیں، کوئی سچ ہے، جھوٹ ہے، اوہ کی ہے؟ مائی نوں ایس چیز نال کوئی غرض نہیں۔ مائی نے سدھا کیمریاں دے سامنے آ کے تے منہ دا ڈھکن کھولنا ہے۔ ہاں، تے فیر جو گند نکلدا وچوں، اوئے ہوئے، جو مغلظات اور جو، میرا مطلب ہے کہ ٹوائلٹ والا گند، لٹرلی اوہی بالکل اوہ نکلدا تے انج پھیل جاندا، بدبوواں چارے پاسے پھیل جاندیاں۔ اج پورے پاکستان چ اوہدی بو پھیلی پئی ہے۔ لیکن اوہ پریس کانفرنس کرن توں پہلے مائی نے لوائی دھمکی۔ ہاں جی، دھمکی لوائی اوہ کھوتی دے بچے جیہڑے رپورٹر نیں۔ ہاں، میں کیوں کہہ رہیا کھوتی دے بچے نیں؟ کیونکہ کوئی احتجاج نہیں، ایڈی وڈی دھمکی لگ گئی تہانوں۔ ہاں، تہانوں تے مائیک چک لینے چاہیدے سی۔ جدوں وی کوئی PTI press conference کردی ہے، کوئی PTI دا بندہ کوئی کہہ دیندا ہے کہ بھئی تہاڈے چ جیہڑے لفافے نیں، اوہ سائیڈ تے ہو جان۔ لفافے نیں۔ ہاں، تے اوہ اکدم فیر جیہڑا نا ایہناں نوں غصہ چڑھدا۔ او جی مائیک چک لو، ایہہ چک لو، ایہناں نے کس کیہا لفافہ، نام لوو فلانے، ایہہ بائیکاٹ کردے نیں جناب۔ تہانوں یاد ہونا ہے، مائیک چک چک کے لے گئے جی اسی بائیکاٹ۔ تے ایتھے اگلی نے سدھی کھلو کے دھمکی لائی ہے تے مجال ہے کوئی کھوتی دا بچہ بولیا ہے۔ ہاں، ایہہ سارے بے غیرت نیں، حرام خور نیں۔ ہاں، جیویں تسی کہہ لو کہ چینل دے مالک جیہڑے نیں، اوہ حرام خور نیں، بے غیرت نیں، اوویں ہی ایہناں دے رپورٹر وی، ایہناں دے جنیاں تنظیماں بنیاں نیں صحافتی، اوہ سارے دے سارے بے غیرت، لفافے، حرام خور۔ اوہناں نوں اپنی جیہڑی نا کمائی دی پئی ہے کہ ساڈی نوکری چلی جائے گی جناب۔ ہاں، اوہنے سدھی نوکری دی دھمکی لائی ہے۔ ہاں بھئی، اگر تسی ایتھے ڈردے ہو، ایتھے تہاڈے جیہڑا نا ڈر بیٹھا ہے اندر، تے دوجے پاسے وی انسانیت دکھایا کرو، مائیک نہ چکیا کرو فیر ایویں۔ جیویں بے غیرت بن کے تسی دوجیاں دے اگے مائیک چکدے ہو، اوتھے وی برداشت کریا کرو نا فیر۔ ایہہ ہویا کی جناب، مائی نے اپنی جیہڑی خاص نوکرانی رکھی ہے، جدی پشتی ٹیکسی، سائیکل ٹیکسی، جو وی کہہ لو، اوہ آئی ہے تے آ کے اوہنے کی کہیا، ذرا دیکھو۔ اگر آج کسی نے پریس کانفرنس میں نوئسنس کریئیٹ کی، کسی نے شور اور بدتمیزی کی، تو میں اسپیئر نہیں کروں گی، میں بالکل صاف بتاؤں گی۔ اور کسی کی نوکری کے ساتھ میں قطعاً، میرے اس میں ہے ہی نہیں، لیکن میری شکایت کا مطلب جو ہے وہ نوکری خراب ہونا ہے۔ جو لو جی، سدھی دھمکی لائی اوہنے ڈائریکٹ ہی کہ مائی آ رہی ہے۔ ہاں، اوہی مائی تندور آلی۔ ہاں، مائی تندور آلی آ رہی ہے۔ اوہنے آندی گرما گرم لانیاں نیں روٹیاں ایتھے تندور تے۔ تندوری تائی ہوئی ہے۔ ہاں، تندوری ایہنے تائی جانی ہے۔ تے اگر کسے نے اوہدی تندوری دے وچ، ہاں، پانی پان دی کوشش کیتی، ہاں، تے اوہدی میں شکایت لاواں گی۔ ہاں، کہندی میری تندوری چ بھاویں پانی پا دیو، مائی دے تندور چ پانی نہیں پانا۔ ہاں، کیونکہ مائی بڑی ریہرسل کر کے آئی ہے۔ ایہہ چار لائناں جیہڑیاں بولیاں مائی نے، کتے بھل ہی نہ جان۔ ہاں، تے خبردار جے اگر کسے نے کوئی اوکھا سوکھا سوال کیتا مائی نال، تے میں سدھا فون لا دینا وے، تے تہاڈی نوکری گئی فیر۔ اوہنے سدھی دھمکی لائی ہے، تے اگے جنے وی بے غیرت بیٹھے سی حرامزادے، ایہہ حرامزادے ہی نیں سارے دے سارے بے غیرت۔ ہاں، رپورٹر جنے نیں، ہاں، اوہ آ کے ہن کوئی کہے گا، یار، اوہ تے مجبور نیں، اوہناں دی، او بھئی، کاہدی مجبوری ہے؟ ہیں، دوجی جگہ تے جا کے تسی مائیک چکدے ہو، ہیں، ایتھے تسی کس کے نہیں، ایڈے تسی صحافی برادری، ہیں، ایڈیاں تہاڈیاں تنظیماں، ایتھے تے تہانوں ایداں بائیکاٹ کرنا چاہیدا سی۔ مائی دے اگوں وی مائیک چکدے، فیر میں کہندا کہ شیر دے بچے نیں وی واقعی۔ ایہناں نے کر دکھایا۔ ایہہ اپنی جیہڑی نا تذلیل برداشت نہیں کردے، دھمکی برداشت نہیں کردے۔ مائی دے اگے اوہ مائیک چک کے لے گئے نیں، پر نہیں، کھوتی دے بچے نیں۔ ہاں، کھوتی دے بچیاں کول کی تسی توقع کر سکدے او؟ چپ کر کے دبک کے بہہ گئے۔ ہاں، اوہنے دھمکی لائی، دبک کے بہہ گئے۔ تے مجال اے کسے کھوتی دے بچے نے کوئی کویسچن کیتا ہوئے، ہاں، مائی نوں کاؤنٹر کیتا ہوئے، نہیں، ہو دا عالم، انج خاموش۔ اوہ ایویں لگ رہیا سی کہ مائی قبرستان چ خطاب کر رہی اے کوئی۔ او بھئی، پریس کانفرنس دے وچ سوال جواب ہوندے نیں، اوکھے تکھے۔ ایہہ دھمکی لائی اوہنے تے اوہ تسی سارے جنے ڈر گئے۔ ہاں، ڈر کے جناب، اوہدے بعد جناب مائی آئی تے مائی نے کی بکواس کیتی، اوہ وی سن لو۔ الزامات لگائے گئے اور کہانیاں گھڑی گئیں جن کا سرے سے کوئی وجود ہی نہیں تھا۔ اور اس وقت سے ایک ایسی کوئی موومنٹ یا ایسا کوئی کیوس کریئیٹ کرنے کی کوشش کی گئی پنجاب میں، اسٹوڈنٹس کو پرووک کر کے، اسٹوڈنٹس کو انسائٹ کر کے، اسٹوڈنٹس کو گمراہ کر کے ایک ایسا کوئی کیمپین چلانے کی کوشش کی گئی جو بالکل جھوٹ اور لغو پر مبنی تھی۔ تو مجھے اب اس نتیجے پہ میں پہنچی ہوں کہ بار بار یہ جو پروٹیسٹ کی کالز دی جاتی ہیں، جلسوں کی کالز دی جاتی ہیں، گھیراؤ، جلاؤ، انتشار کی کالز دی جاتی ہیں، ان کی ناکامی کے بعد او بھئی، اینی کو جھوٹاں پٹی اک پریس کانفرنس سی نا، اوئے ہوئے ہوئے، یقین کرو، ہر دوجا لفظ مائی دا جھوٹ، مغلظات اور جرائم اور کرائم نوں چھپان واسطے مائی اگے ودھ کے آ گئی۔ کیوں؟ کیونکہ جیہدا ایہہ کالج اے، ہاں، اوہدے نال رشتے داری وی اے، تے رشتے داری وی سامنی اے، اوہ پارٹنر نیں ایہناں دے سمدھیاں دے۔ ہاں جی، ایہناں دے جیہڑے، اوہ یاد اے تہانوں کہ میں میڈیا مینجمنٹ دیکھی اے، میری میڈیا مینجمنٹ؟ ہاں، دنیا نیوز والے عامر صاحب، ہاں، ان سے میری بات، اوہ ساری لیک جیہڑی آڈیو آئی سی ایہدی، ہاں، اوہ ایہی سارے سسٹم اکو ای اے۔ ہن اوہدے جرائم، کرائم اوہدا جیہڑا نا بچان واسطے اوہناں دا، تے مائی آپ آ کے مائی نے پریس کانفرنس کیتی کہ دیکھو جی، اوتھے تے ہویا ای کجھ نہیں۔ ہاں، حالانکہ ایہہ پریس کانفرنس اوہنے اپنے اک وزیر دے خلاف کیتی اے۔ ہاں، کیونکہ اوہناں دا وزیر جیہڑا وزیر تعلیم، اوہ اوتھے پہنچیا تے اوتھے پہنچ کے اوہنے کی کہیا؟ آج ہی نہیں، ایسی کوئی بات نہیں ہے۔ پرنسپل نے پہلے ویڈیو ایویڈنس ڈیلیٹ کیا، پھر اس کے بعد یہاں کے کیمراز آف کیے گئے، اس کے بعد وہ جو بچیاں ہیں ان کی جو یہ ایکٹیویٹی ہوئی اس کے اگینسٹ ان کی کوآرڈینیٹرز کی، پرنسپلز کے ویڈیو آڈیو میسجز ہیں ان بچوں کے پاس۔ سو نہ صرف، بے شک کوئی ادارہ جتنا بھی ہو، ہم نے یہ انشور کرنا ہے کہ ہماری بیٹیاں کالجز میں سیف ہیں۔ بابا جی فرماندے نیں، ایہہ وزیر دی گل سنا کے توں مائی دے تندور چ ٹھنڈا پانی پاتا۔ ہاں، تندور بھر گیا۔ میں کہیا، نہیں بابا جی، اوہ مائی اوہ تندور ای نہیں رکھدی جیہڑا بھر جائے۔ بابا جی کہندے، تندور اے کہ کھوہ اے جیہڑا بھر جائے؟ میں کہیا، بابا جی، ایہہ جھوٹاں دا کھوہ اے۔ ہاں، اینے جھوٹ نیں ایہدے وچ کہ تہاڈی سوچ ہوئے گی۔ ایہہ نہیں بھردا جھوٹاں دا کھوہ، ایہہ مائی دا کھوہ اے۔ ہاں، دیکھو نا، اوہدا اپنا وزیر کہہ رہیا اوتھے کہ جی CCTV footage delete کیتی ایہناں نے اور ایہہ بالکل ایہہ واقعہ ہویا اے۔ ہاں، اور مائی آ کے بہہ کے کہہ رہی اے کہ نہیں جی نہیں، اور وچاری اک معصوم جیہی اوہ کالج دی کڑی نوں، اوہنوں ڈرا دھمکا کے نال بٹھا کے، ہاں، تے ایہہ تاثر دین دی کوشش کیتی اے کہ لو جی دیکھو جی، ایہہ تے بالکل کجھ وی نہیں اے تے ایویں جیہڑا نا پروپیگنڈا۔ اور کیہنے کیتا پروپیگنڈا؟ ہاں جی، PTI دے۔ ہاں، PTI تے سارا کجھ۔ او بھئی، ایس مائی دا کوئی علاج کراؤ جا کے۔ ہاں، ایہنوں کوئی دوائی دیو، چنگا جیہا تگڑا جیہا کیپسول دے ایہنوں۔ ہاں، ٹھیک ہووے، ایہدا دماغ سیٹ ہووے۔ بابے کہندے، میرے کول ہے، میرے کول ہے کیپسول، مائی دا علاج کر سکدا اے۔ میں کہیا، بابا جی، تسی اوہ کیپسول کتھے، کیہڑا کیپسول؟ بابے فرماندے، خاص جڑی بوٹیاں دا، جیہدے کنجر کول لیا۔ جیہدا کنجر دوائیاں بناؤندا نا۔ ہاں، بابے کہندے، اوہ کھوا دیاں گے۔ ہاں، جے ٹھیک ہونا ہوئے ہو جاؤ گی، نہیں تے جیہدے کنجر دی دوائی کھا کے اکثر لوک اگلے جہاں کوچ کر جاندے نیں۔ میں بابا جی، کوچ کہ خروج؟ ہاں، خروج کر جاندے نیں۔ تے اوہ جیہڑا نا، ایہہ مائی دا علاج کراؤ، مائی سٹھیا گئی اے۔ مائی اوتھے بیٹھ کے تے پوری سیاسی کر رہی اے جی ایس چیز نوں، کہ جی سیاسی اے، تحریک انصاف۔ او بھائی، تحریک انصاف والیاں نوں پتہ ای کوئی نہیں۔ اوہ کیہدا اوہ کالج اے، اوہ کتھے اوہ واقعہ ہویا، اوہ کالج دے سٹوڈنٹ اوتھے، اوہناں نے احتجاج شروع کیتا تے اوہ اج پورے ملک دے وچ پھیل گیا۔ ہاں، تے مائی ہجے وی جھوٹ تے کھڑی اے۔ ہاں، تسی کہہ لو کہ مائی پہلے وی فارم 47 وی جھوٹ ای اے نا، جیہڑی فارم 47 تے کھڑی ہو کے جھوٹ بول رہی اے، بن گئی اوہ وزیر اعلیٰ، اوہنوں کی مشکل اے ایتھے جھوٹ بولن نوں؟ اور ایہدیاں ساریاں کنیزاں جنیاں نیں، اوہ ساریاں دے ساریاں باندریاں جیہڑیاں، ہاں، اوہ تماش بین، تماشا کرن والیاں جیہڑیاں نیں۔ دیکھو، بابا جی فرماندے نیں کہ یار، زیادہ برا نہیں منائی دا۔ دیکھو، جدوں، ہاں، رنڈیاں دی حکومت ہوئے نا۔ ہاں بابا جی، بابے کہندے پنجابی چ انج کہی دا، ہاں، کہ رنڈیاں دی حکومت ہوئے، ہاں، اوہدے چ فیر ایہو جیہیاں چیزاں ہی ہوندیاں نیں۔ ہاں، بابا جی کہندے ایہنوں چھڈو، ہاں، ایہدے مالکاں نوں گالاں کڈھو، اوہناں نوں کڈھو گالاں اوہناں دیاں۔ ہاں، اوہناں دی بھین دی سی کرو۔ ہاں، اوہ نیں اصل ذمہ دار۔ ایہنوں تاں عوام نے ووٹ نہیں پایا، ایہنوں تاں زبردستی چک کے بٹھا دتا۔ ہاں، جدوں ایہہ اپنا گندیاں فلماں بنان والیاں، ہاں، اور ایہہ سارے اپنے پیو دے ڈرائیور نال گیرج وچ منہ کالا کران والیاں، ہاں، ایہہ جیہڑیاں نیں، جیہڑیاں 9 مہینے the project 4 مہینے چ کر کے تے میڈیا تے بہہ کے بے شرمی وانگوں ایہو جیہے جھوٹھ بولن والیاں جیہڑیاں نیں، ہاں، اوہناں نوں حکومت دے وچ بٹھا دتا جائے گا۔ تے فیر بابا جی کہندے نیں کہ ایہو جیہیاں پریس کانفرنس نہیں ہونیاں، ہور کی ہونا ایتھے؟ اور بابا جی فرماندے کہ یار، اچھا، ایہہ تے بولی اے، نال اوہ جیہڑی ٹیکسی، میں کہیا بابا جی سائیکل، بابا جی فرماندے اوہ سائیکل اوہی اک ہی گل اے۔ عظمیٰ سائیکل، ہاں، عظمیٰ سائیکل، ہاں۔ بابا جی فرماندے نیں کہ ہاں اوہ، بابا جی فرماندے کہ اوہ بھئی تیجی نہیں بولی۔ میں کہیا بابا جی تیجی بولی اے۔ بابا جی کہندے اوہ کدوں بولی؟ میں کہیا بابا جی اوہ حنا پرویز بٹ نے وی اونے کو جھوٹھ بولے نیں جنے مائی نے بولے نیں۔ بابا جی فرماندے نہیں نہیں، میں فیر چوتھی دی گل کر رہیا۔ میں بابا جی چوتھی، کیہڑی چوتھی؟ بابے کہندے یار اوہ ڈڈو دی گل کر رہیا۔ اوہ ڈڈو بولیا کہ نہیں؟ میں کہیا نہیں بابا جی، ڈڈو نہیں بول رہیا۔ ایہہ بڑی حیرانگی دی گل اے، نہیں تے ڈڈو پہلے ہوندا، پیش پیش ہوندا۔ ہاں، تے بابا جی کہندے پتہ کراؤ۔ میں کہیا بابا جی میں کروایا پتہ۔ ہاں، تے اوہ ڈپٹی کولوں پتہ کروایا میں کہ بھئی ڈڈو کیوں نہیں بول رہیا۔ تے بابے کہندے فیر کی کہندا؟ میں کہیا بابا جی کچھ نہیں، اوہ کہندا کہ ڈڈو دے منہ دا آپریشن ہویا، اوہ بول نہیں سکدا۔ بابے کہندے اوہدے منہ دا کی آپریشن؟ میں بابا جی اوہدے دو کو دند رہ گئے سی، اوہ وی کڈھ دتے نیں۔ ہاں، ہن ہپ ہپ دی آواز ہی آئے گی، ڈڈو بولے گا۔ ایس کر کے اوہ بولدا ہی نہیں۔ بابا جی ہوراں دے لے، ایہہ تے خوشخبری سنا، ڈڈو دے دند نہیں۔ میں کہیا نہیں بابا جی کوئی دند نہیں۔ بابا جی فرماندے بس فیر میرا رشتہ بھیج۔ اے ڈپٹی اوئے، لیا ڈالا۔